الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين غير صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم ولا الضالين غير المغضوب ولا الضالين آمين صدق الله العظيم جزاكم سبحان اللهم صل على صلى الله عليه يا رسول الله وسلم عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی دن رات در شاہ پہ لگتے رہے ڈیرے دن رات در شاہ پہ لگتے رہے ڈیرے چھائی ہوئی رحمت کی گھٹا یاد رہے گی چھائی ہوئی رحمت کی گھٹا یاد رہے گی طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی ہاں دامان طلب بر دیا باران کرم سے دامان طلب بر دیا باران کرم سے پھر یہ حاضری کیسے نہ بلا یاد رہے گی پھر یہ حاضری کیسے نہ بلا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی منظرانے میں بخشی جو شفاعت کی بشارت منظرانے
میں بخشی جو شفاعت کی بشارت وہ یاد رہے گی بخدا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی پہنچ آتی ہے ہر بار جو دربار نبی میں پہنچاتی ہے ہر بار جو دربار نبی میں نازش مجھے مرشد کی دعا یاد رہے گی نازش مجھے مرشد کی دعا یاد رہے گی طیبہ کی وہ پرکیف ہوا یاد رہے گی تا حشر مدینے کی فضا یاد رہے گی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ خسروی اچھی لگی نا سروری اچھی لگی خسروی اچھی لگی نا سروری اچھی لگی ہم فقیروں کو مدینے ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی خسروی اچھی لگی نا سروری اچھی لگی ہم فقیروں کو مدینے ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی سروری اچھی لگی نا سروری اچھی لگی دور تھے تو زندگی بے رنگ تھی بے کیف تھی دور تھے تو زندگی بے رنگ تھی بے کیف تھی ان کے کوچے میں گئے تو ان کے کوچے میں گئے تو زندگی اچھی لگی خسروی اچھی لگی نا سروری اچھی لگی ہم فقیروں کو مدینے ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی خسروی اچھی لگی نا سروری اچھی لگی میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر مجھ کو کوئے مصطفیٰ کی مجھ کو کوئے مصطفیٰ کی چاکری اچھی لگی خسروی اچھی لگی نا سروری اچھی لگی ہم فقیروں کو مدینے ہم فقیروں کو مدینے
کی گلی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ اور ناز کر تو اے حلیمہ سرورے کو نین پر، ناز کر تو اے حلیمہ سرورے کو نین پر، گر لگی اچھی تو تیری، گر لگی اچھی تو تیری، جو پڑی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ ہم فقیروں کو مدینے، ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ رکھ دیے سرکار کے قدموں پہ سلطانوں نے سر، رکھ دیے سرکار کے قدموں پہ سلطانوں نے سر، سرورے کونو مکان کی، سرورے کونو مکان کی سادگی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ ہم فقیروں کو مدینے، ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ آج محفل میں نیازی نعت جو میں نے پڑھی، آج محفل میں نیازی نعت جو میں نے پڑھی، عاشقان مصطفیٰ کو، عاشقان مصطفیٰ کو وہ بڑی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ ہم فقیروں کو مدینے، ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی، اس روی اچھی لگی نا، سروری اچھی لگی۔ سبحان اللہ وعلیکہ یا رسول اللہ، حبیب اللہ۔ شوق و نیاز و عجز کے سانچے میں ڈھل کے آ، شوق و نیاز و عجز کے سانچے میں ڈل کے آ، یہ کوچہ حبیب ہے پلکوں سے چل کے آ، شوق و نیاز و عز کے سانچے میں ڈل کے آ، یہ کوچہ حبیب ہے پلکوں سے چل کے آ، شوق و نیاز و عز کے سانچے میں ڈل کے آ۔ امت کے اولیاء بھی ادب سے ہیں دم بخود، امت کے اولیاء بھی ہیں ادب سے ہیں دم بخود، یہ بارگاہ سرور دین ہے سنبھل کے آ،
یہ بارگاہ سرور دی ہے سنبھل کے آتا ہے تو جو شہر رسالت ماب میں آتا ہے تو جو شہر رسالت ماب میں حرص و ہوا کے دام سے باہر نکل کے حرص و ہوا کے دام سے باہر نکل کے شوق و نیاز و عید کے سانچے میں ڈل کے یہ کوچائے حبیب ہے پلکوں سے چل کے ماہ عرب میں ماہ عرب کے آگے تیری بات کیا ہے ماہ عرب کے آگے تیری بات کیا بنے اے مہتاب روپ نہ ہر شب بدل کے اے مہتاب روپ نہ ہر شب بدل کے یہ کوچائے حبیب ہے پلکوں سے چل کے سوز و تپش سہن میں اگر چاہتا ہے تو سوز و تپش سخن میں اگر چاہتا ہے تو عشق نبی کی آگ سے تائب پگھل کے تو عشق نبی کی آگ سے تائب پگھل کے شوق و نیاز و عید کے سانچے میں ڈل کیا یہ کوچائے حبیب ہے پلکوں سے چل کیا شوق و نیاز و عید کے سانچے میں ڈل کیا بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ کمال حسن حضور ہے وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں کہ گمان نقص جہاں نہیں یہی پھول خار سے دور ہے یہی پھول خار سے دور ہے یہی شمع ہے کہ دعا نہیں بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ
حسن جمیع خصاله صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں بالا غلولا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ جمیل ہے وہ حسین ہے وہ جمیل ہے وہ حسین ہے وہ خدا کا نور مبین ہے وہ خدا کا نور مبین ہے اسے کیسے خود سا بشر کہوں اسے کیسے خود سا بشر کہوں یہ جہان جس کا غلام ہے بالا غلولا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ ہو درود تجھ پہ بھی آمینہ ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے لال پر بھی سلام ہو تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے کروں مدح اہل دول رضا کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا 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 میں گدا ہوں
ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارائے نہیں بالا غلولا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی، حسن الجمیع خصال ہی، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، وہی لامکان کے مکی ہوئے، وہی لامکان کے مکی ہوئے، سر عرش تخت نشین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، وہ نبی ہے جس کے ہے یہ مقام، وہ نبی ہے جس کے ہے یہ مقام، وہ خدا ہے جس کا مکان نہیں، باخدا خدا کا یہی ہے در، باخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں، بالا غلولا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی، حسن الجمیع خصال ہی، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، اللہم صل ایسا باب مصطفیٰ سے کہہ دینا، غم کے مارے سلام کہتے ہیں، یاد کرتے ہیں آپ کو شام و سحر، یاد کرتے ہیں آپ کو شام و سحر، بے سہارے سلام کہتے ہیں، سبز گنبد کی ان فضاؤں کو، سبز گنبد کی ان فضاؤں کو، دل ہمارے سلام کہتے ہیں، جب محمد کا نام آتا ہے، رحمتوں کا پیام آتا ہے، جب محمد کا نام آتا ہے، رحمتوں کا پیام آتا ہے، لب ہمارے درود پڑھتے ہیں، لب ہمارے درود پڑھتے ہیں، دل ہمارے سلام کہتے ہیں، ذکر تھا آخری مہینے کا، تذکرہ چھڑ گیا مدینے
مدینے کا حاجیوں مصطفیٰ سے کہہ دینا، حاجیوں مصطفیٰ سے کہہ دینا، مل کے سارے سلام کہتے ہیں، سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے یا ہیں۔ الہی صدقہ آل رسول، یہ سلام عاجزانہ ہو قبول، دست بستہ ہے کھڑے آقا جی حاضر غلام، پیش کرتے ہیں غلام السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الناس ملک الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم اللہ الرحمن الرحیم، انا اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر۔ بسم اللہ الرحمن الرحیم، لإلاف قریش إلافهم رحلة الشتاء والصيف فليعبد رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف۔ بسم اللہ الرحمن الرحیم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وانزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم اولئک المفلحون۔ ان رحمت اللہ قریب من المحسنین وما ارسلناک الا رحمۃ للعالمین ما کان محمد ابا احد من الرجال ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وسلم، سیدنا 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 کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ایک دفعہ سورۃ فاتحہ شریف 3 اور سورۃ اخلاص 5 دفعہ آیت کریمہ سارے بیلی پڑھ کے میرے کر دیں۔
قبول کرو. نور کی طرف. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤوده حفظہما وهو العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم اللہ الصمد اللہ الصمد یا مومن یا مؤمن یا مؤمن یا جمیل یا جمیل یا جمیل یا خالق یا مصور یا جمیل یا لطیف یا لطیف یا قوی یا قوی یا عزیز یا ستار یا غفار یا ستار یا غفار یا ودود یا رؤوف یا شکور یا شکور یا شکور یا حلیم یا حلیم یا کریم یا کریم یا کریم یا غنی یا غنی یا عزیز یا عزیز یا عزیز یا مغنی یا مغنی یا بر یا بر یا بر یا حی یا حی یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام اللہ المستعان یا نافع یا رافع یا نافع یا رافع یا حنان یا منان یا قہار یا جبار یا رزاق یا فتاح یا باعث یا باعث یا باسط یا مقسط یا منتقم یا کبیر یا کبیر یا کبیر یا ہادی یا ہادی یا ہادی یا ستار یا ستار یا غفار یا غفار یا علی یا علی یا علی یا رحیم یا رحیم یا کریم یا رحیم یا کریم یا رحیم یا کریم یا حافظ یا حفیظ یا ناصر یا نصیر یا مالک یا مالک یا قدوس یا قدوس یا قدوس یا کریم یا کریم یا کریم یا کریم یا کریم یا کریم یا رحیم یا رحیم یا رحیم یا رحیم یا غفار یا غفار یا غفار یا غفور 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 یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا ارحم الراحمین خیر الراحمین یا ارحم الراحمین خیر الراحمین یا ارحم الراحمین خیر الراحمین یا نافع یا رافع یا نافع یا رافع یا نافع یا رافع. الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام. الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام. الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام. یا پاک پروردگار عالم تواڈی توفیق نال محفل پاک جنہ بھی ذکر پاک کیتا گیا تواڈے پیارے محبوب دا اودے صحیح لفظاں دا ثواب جو تلاوت کلام پاک ہوئی نعت شریف پڑھی گئی درود و سلام دا نذرانہ حضور دی بارگاہ پیش کیتا گیا جو دوستاں میریاں بیٹھ کے درود پاک پڑھیا سرکار دی پاک بارگاہ دے وچ جو انہاں پڑھ کے میرے ملت کیتا اودے بھی صحیح لفظاں دا ثواب. یا اللہ جو کہ لنگر شریف پیش کیتا جا رہا ہے اودے بھی ثواب. یا اللہ جو کہ میں کلمہ کلام پڑھے اودے بھی صحیح لفظاں دا ثواب. یا اللہ جی مزید 5 قرآن پاک دا بھی ثواب. یا اللہ جی 2 لاکھ دفعہ درود پاک دا بھی ثواب. یا اللہ جی 72,000 دفعہ کلمہ طیبہ دا بھی ثواب.
یا پروردگار عالم اس سارے دا سارا ثواب خیریتن توفتن سرکار قسم دی پاک بارگاہ پیش کرنے ہیں یا اللہ جی تواڈی بارگاہ پیش کرنے ہیں یا اللہ جی نو اپنی شان دے مطابق قبول فرما کے اپنی شان دے مطابق دا اجر و ثواب عطا فرماؤ یا اللہ جی سارے دا سارا ثواب بالخصوص سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی روح پاک نو سہل ثواب کر دے ہیں مولا کریم نو اپنی پاک بارگاہ قبول اور منظور عطا فرماؤ یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو اپنی پاک بارگاہ قبول اور منظور عطا فرماؤ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص نبی پاک علیہ السلام دے سونے سونے والدین کریمین نبی پاک علیہ السلام دی ازواج مطہرہ نبی پاک علیہ السلام دی بیٹیاں بیٹے صحابہ کرام صحابیات تبع تابعین شہید کربلا شہید احد شہید بدر حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار وسلم دی روزے میں شرکت کرنے والے جن بھی مومن مومنات اولیاء اعظام بزرگان دین یا اللہ سب مومنات دی روحاں نو سہل ثواب کر دیاں بالخصوص نبی پاک علیہ السلام دے یار حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان غنی علی کرم اللہ وجہہ آپ سرکار دے نواسے امام حسن امام حسین پیغمبر پاک 12 امام بالخصوص امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ روح سہل ثواب کر دیاں حضرت غازی باس رمدار دی روح سہل ثواب کر دیاں حضور دی امت بالخصوص حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ روح سہل ثواب کر دیاں یا اللہ جی دنیا تو لا وارث مومن مومنات ٹور گئے یا اللہ جی پیچھے کوئی بادشاہ شریف آنے والا کونی انہاں سب مومنات دی روحاں نو سہل ثواب کر دیاں حضور دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص میرے جدی امجد حضور قبلہ عالم سرکار سید ظریف حسین شاہ دے والدین کریمین نانک وال دادک وال اور آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی اولاد اور آپ دی مریدین دے روح نو سہل ثواب کر دیاں حضور قبلہ عالم سرکار سید میرا علی حیدرآباد شاہ رحمۃ اللہ پاک آپ دی زوجہ اور آپ دی بیٹیاں بیٹے اور آپ دے دربار اقدس دے جننے بھی دفن آپ دی دل نو سب مومنات دی روحاں نو سہل ثواب کر دیاں حضور قبلہ عالم سرکار سید میرا علی اصغر شاہ رحمۃ اللہ پاک آپ دی زوجہ آپ دی اولاد آپ دے مریدین اور آپ دے دربار اقدس دے اور آپ دی اولاد ندیر دفن مومن منات انہاں دی روح نو سہل ثواب کر دیاں حضور قبلہ عالم سرکار سید میرا علی اکبر شاہ رحمۃ اللہ پاک دی روح نو سہل ثواب کر دیاں آپ دے وسیلہ جمیلہ دے نال آپ دے دربار اقدس دے وچ جننے بھی دفن آپ دے گرد نو سب مومناں دی روح نو سہل ثواب کر دیاں سید کیمل علی شاہ سید قادر حسین شاہ سید چراغ علی شاہ آپ کی ازواج آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی اولاد اور آپ دے دربار اقدس دے وچ جننے بھی دفن مومنات انہاں دی روحاں نو سہل ثواب کر دیاں جڑا کر مالے ساڈیاں بزرگ مائیاں دی دفن دی روح اور انہاں دے وسیلے نال اس قبرستان وچ جننے بھی دفن مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں حضور قبلہ عالم سرکار میرا پاک رحمۃ اللہ پاک دی اولاد سید غلام حسن شاہ سید غلام علی شاہ سید ہاشم حسین شاہ سید شرف الدین سید ہاشم حسین شاہ سید میرا محمد فاضل شاہ سید قطب حسین شاہ سید گل بادشاہ سید گامے شاہ سید عاشق حسین شاہ مشتاق حسین شاہ فیاض حسین شاہ الطاف حسین شاہ شبیر حسین شاہ بشیر حسین شاہ قلب حسنین نظر حسین شاہ خادم حسین شاہ سردار حسین شاہ احمد حسین شاہ مشتاق حسین شاہ گل بادشاہ سید میرا شاہ سید باقر شاہ محمد شاہ ریا شاہ سہل ثواب کر دیں یا اللہ جی میری دادی جی میرے پردادی جی میرے نانی جی میرے نانا جی میرے چارے خالہ جی میرے پھوپھی میرے پھوپھڑا میرے مامی مامی دے روح سہل ثواب کر دیں نئی مرو دے والدین دے روح بھی سہل ثواب کر دیں یا اللہ جی پٹھان دے روح فضل علی دے روح قادر دے روح سہل ثواب کر دیں صوفی محمد اسلم انہاں دے والدین صوبیدار بشیر انہاں دے والدین دے روح بھی سہل ثواب کر دیں بابا کو اللہ ٹھیکیدار اودی بیوی دے خاندان دے جن دنیا فرماگ نو جو دے گرد فرن اور انہاں دے والدین دے روح بھی سہل ثواب کر دیں یا اللہ جی میرے بزرگاں دے تعلق والے میرے دادا پاک دے میرے پردادا جی دے میرا پاک سرکار دی نسبت تعلق والے آپ دے مریدین جن بھی دنیا سفر فرماگ نو سب مومن مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں یا اللہ جی بالخصوص میرے خالہ جی دے روح نو سہل ثواب کر دیں میری نانی نانے دے روح نو سہل ثواب کر دیں میرے ماما جی انہاں دی بیوی دے روح نو میری پھوپھی پھوپھڑے دے روح نو سہل ثواب کر دیں آمین یا اللہ جی انہاں دی بھی درجات دی بلندی عطا فرما بالخصوص میرے والد گرامی سید عاشق حسین شاہ رحمۃ اللہ پاک دے روح سہل ثواب کر دیں اور آپ دے وسیلہ جمیلہ دے نال آپ دے ارد جنے بھی دفن مومنات اولیاء اعظام بزرگان دین انہاں سب مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں یا اللہ جی بالخصوص میرے پیر و مرشد حضور قبلہ عالم سرکار سید ضیاء الاسلام شاہ سرکار رحمۃ اللہ پاک دے روح سہل ثواب کر دیں حضور دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص آپ دے والدہ ماجدہ آپ دے والد گرامی آپ دی دادی پاک دادا پاک آپ دی زوجہ آپ دی پھوپھی جی آپ دے ماما جی اور آپ دے دونوں بھائی چاند پیر اور فخر دے روح سہل ثواب کر دیں اور جو بھی آپ دے گرد دفن صاحب مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں اور آپ دے مریدین دے روح نو سہل ثواب کر دیں حضرت ابراہیم حضور خواجہ حمید الدین سیالوی حضور خواجہ قمر الدین سیالوی حضرت ضیاء محمد دین شمس العارفین شاہ سلیمان توسوی حضور خواجہ نور محمد محاربی فخر جہاں رحمۃ اللہ دے روح سہل ثواب کر دیں حضرت پیر اسماعیل شاہ محمد حسین شاہ گنرگل حسین شاہ عثمان شاہ میاں شیر محمد شرک پوری بابا فرید بختار کاکی صابر صاحب کلی
عثمان ہرونی، حضور خواجہ محی الدین چشتی، حضور نظام الدین اولیاء، باقی باللہ، اعلیٰ حضرت پادری بریلوی، تاج و شریعہ میاں میر صاحب، میر خسرو، حضور داتا گنج بخش دمڑی علی سرکار، میاں محمد بخش محمد سرکار، لال شاہ بادشاہ، شہباز قلندر، بہاؤدین زکریا ملتانی، شاہ رکن عالم، شاہ شمس تبریز، حضور سلطان باہو رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیا، شہاب الدین سربردی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیا، حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیا، مولانا روم امام غزالی، امام شافعی، امام احمد، امام یوسف، امام ابو حنیفہ دے رون بھی سیل ثواب کر دیا، یا مولا کریم جن نے سلسلے طریقے سے چشتیہ، نقشبندیہ، سربدیہ، ویسیہ، قادریہ، شاذلیہ اور جن نے بھی نے مطلب کہ دنیا فرما کے انہوں نے رون بھی سیل ثواب کر دیا، حضرت بابا تاج الدین دے رون، حضرت مرزا الفیسانی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیا، حضرت خواجہ نصیر دہلوی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیا، حضرت سلیم چشتی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیں، میاں میر صاحب شاہ دولا ولی دریائی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیں، حضرت بلاؤ دنا رحمۃ اللہ علیہ سیل، حضرت ابراہیم ادم رضی اللہ تعالیٰ سیل، ماہر رابعہ بصری رضی اللہ عنہ سیل ثواب، معروف کرکی رحمۃ اللہ علیہ، سری ستی رحمۃ اللہ علیہ سیل ثواب کر دیں، حضرت پیر میر علی شاہ، پیر حیدر علی شاہ، پیر مراتب علی شاہ، پیر کبیر علی شاہ، پیر لاؤدین صدیقی اور جن بھی انہوں نے خاندان دے دنیا سرماگ نے بزرگاں دے رون بھی سیل ثواب کردے ہیں، ممتاز قادری، علم دین شہید عامر چیمہ، آصف فریدی دے رون سیل ثواب کردے ہیں، یا پروردگار عالم حضرت ویسے کرنی، حضرت بلال، سلیمان فارسی، حضرت حمزہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے رون سیل ثواب کردے ہیں، یا مولا کریم جن بھی اولیاء اعظام زبرگان دین مومن مومنات پہلیاں امتاں دے روزے محشر تک آونا دی سرکار دو علیہ وسلم دی ساری امت دے مومن مومنات اولیاء اعظام بزرگان دین دے رون سیل ثواب کردے ہیں، بالخصوص میرے جد امجد قبلہ سرکار میرا پاک رحمۃ اللہ پاک، آپ دی اولاد، آپ دے والدین کریمین، آپ دی ازواج، آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی مشیرہ گان اور آپ دے پائی مولا کریم نے سب مومنات دی روحاں نوں سیل ثواب کر دیاں، اور آپ دے وسیلہ جمیلہ دے نال مولا کریم حاضرین دے وچوں جو بھی انہاں دے خاندان دا دنیا سر ما کے روح نوں سیل ثواب کر دیاں، یا اللہ جی بالخصوص مولا کریم میرے والد گرامی رحمۃ اللہ پاک دے روح نوں، میرے پیر و مرشد دے روح نوں سیل ثواب کر دیاں، آمین، صوفی محمد سلم دے روح نوں سیل ثواب کر دیں، یا پروردگار انہاں دی تربت تے کروڑاں رحمتاں فرما، اور کربڑ سرکار وسلم دا انہاں نوں پڑوس نصیب بھی عطا فرما، آمین، یا اللہ انہاں بزرگاں دے وسیلہ جمیلہ دے نال مولا کریمہ آصف دی بالخصوص والدہ ماجدہ دے روح نوں سیل ثواب کر دیں، یا مولا کریم اکرم صاحب دے جن بھی خاندان دے بالخصوص انہاں دی مشیرہ اور والدین دنیا سور ماگنوں دے روح نوں سیل ثواب کر دیں، یا مولا محبوب دے بھی جن خاندان دے دنیا سور ماگنوں دے روح نوں سیل ثواب کر دیں، عمران عباس دی والدین دے روح نوں سیل ثواب کر دیں، محمد علی دے والد دے روح نوں سیل ثواب کو محبوب دے بالخصوص جن بھی خاندان دے دنیا سرماگ انہاں دی روح بھی سیل ثواب کر دیں، یونس صاحب انہاں دے والدین، دادی دادا نانا جو بھی انہاں دے خاندان دا دنیا سرماگ ہے بالخصوص انہاں دی گھر والی دی والدہ بھائی اور انہاں دے بہنوئی اور انہاں دے بھائی دے روح بھی سیل ثواب کر دیں، اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سرماگ انہاں سیل ثواب کر دیں، یا اللہ ان سب دے درجات دی بلندی عطا فرما کے دیاں سارے دی منزلاں آسان فرما، کربڑ سرکار وسلم دا انہاں نوں پڑوس نصیب عطا فرما، بابر اور دی بیوی انہاں دے والدین انہاں دے پیر و مرشد زندہ پیر دے روح سیل ثواب کر دیں، ظہیر اور دی والدہ اور دی گھر والی دی والدہ دے روح بھی سیل ثواب کر دیں، اور جن نے انہاں دے پیر و مرشد دے روح بھی سیل ثواب کر دیں، اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سفر فرما کے انہاں سب مومن مومنات دی روحاں نوں بھی سیل ثواب کر دیں، یا مولا کریمہ اپنی رحمت اپنا کرم و فضل فرما، فیصل دی والدہ دے روح نوں سیل ثواب کر دیں، حاجی رضا صاحب دے والدین دے روح نوں سیل ثواب کر دیں، یا امجد بٹ دے والدین دے روح نوں، میاں وارث سعودی بیوی دے خاندان دے بھی جن دنیا سرما کے انہاں دی روح نوں سیل ثواب کر دیں، یا مولا کریمہ جن دوست بیلی اس محفل شریف آمدن ذکر کر کے دین دین، یا مولا کریمہ سیل ثواب واتی جو بھی انہاں دے خاندان دا دنیا سے بالکل انہاں دی روح سیل ثواب کر دیں، حاجی پرویز صاحب اور انہاں دے والدین، دادی دادا نانی نانا اور انہاں دے بچیاں دے مامے دی اور انہاں دی بیوی دے مولا کریمہ والدہ دے روح بھی سیل ثواب کر دیں، اور انہاں دی نو دے والد دے روح بھی سیل ثواب کر دیں، حاجی ریاض صاحب بالخصوص انہاں دی بیوی اور انہاں دے والدین، دادی دادا اور جو بھی انہاں دے خاندان دا شعیب دی گھر والی دی والد دے روح بھی سیل ثواب کر دیں، اور مولا کریمہ جو بھی دوست بیلی دعا واتی کہندے رہندے اپنے والدین واتی، بھیناں بھراواں واتی، رشتہ داراں واتی، مولا کریمہ تو سب نوں جاننا، یا اللہ اپنے پیارے محبوب دے صدقے انہاں دے جن بھی اہل خانہ دنیا سلما کے سب دے درجات دی بلندی عطا فرما، اور انہاں دے اگے دیاں ساریاں منزلاں آسان فرما،
ਕਰਵਟ ਕਰਵਟ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜੋਸ ਨਸੀਬ ਅਤਾ ਫਰਮਾ। ਜਾਂ ਪਰਵਰਦੀਗਾਰ ਆਲਮ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਆਪਣੀ ਰਹਿਮੀ ਔਰ ਕਰੀਮੀ ਦੇ ਸਦਕੇ ਨਹੀਂ ਮੈਂ ਬਿਲਖਸੂਸ ਉਹਦੇ ਵਾਲਿदैन ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਵੀ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ, ਔਰ ਜੋ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਖਾਨਦਾਨ ਦੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਫਰਮਾ ਗਏ ਉਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਨੂੰ ਵੀ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ। ਅਮਰ ਨਦੀਮ ਹੈ ਮੌਲਾ ਕਰੀਮ ਉਹਦੇ ਖਾਨਦਾਨ ਦੇ ਵੀ ਜਿੰਨੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਫਰਮਾ ਗਏ ਵੀ ਮੌਲਾ ਕਰੀਮ ਉਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਨੂੰ ਵੀ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ हैं। आमीन। या मौला करीमा जिन्ने भी दोस्त बेली हाजिर हैं इस महफिल शरीफ दे विच मौला करीमा जो भी इन्हां दे खानदान दा दुनिया सफर फरमा गया बिलखसूस उन्हां मोमन नाथ दी रूहां नूं सैले सवाब करदे हैं। या अल्लाह जी इन्हां दे सब दे दर्जात दी बुलंदी अता फरमा। या मौला करीमा अरफान दे जिन्ने खानदान दी दुनिया फरमा गए उन्हां दे रूह नूं सैले सवाब करदे हैं। या मौला करीमा सुफियान दे भी जिन्ने खानदान दे दुनिया फरमा गए उन्हां दी रूह नूं भी सैले सवाब बिलखसूस आसफ दी वालदा माजदा दे रूह नूं सैले सवाब करदे हैं। या अल्लाह जी उन्हां दी दर्जात दी बुलंदी अता फरमा उन्हां दी अगे दी सारी मंजिलां आसान फरमा। मौसम दी वालदा दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। बुशरा दी वालद और उहदे घर वाले दे वालिद दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। या अल्लाह जी उन्हां दे भी दर्जात दी बुलंदी अता फरमा सारियां दी मंजिलां आसान फरमा। करबड़ करो सरकार सल्लल्लाहु अलैहि पड़ोस नसीब अता फरमा। या अल्लाह अपने प्यारे महबूब दे जोड़ियां पाकां दे सदके साडा भी सारे मोमन मुसलमानां दा खात्मा बिल ईमान करी। मरण तो पहला सरकार सल्लल्लाहु अलैहि दे दीदार तू मुशर्रफ फरमाई। शर शैतान शर खन्नास शर मनाकी तू महफूज फरमा। या मौला करीम अपने चंगे लोकां विच शामिल फरमा ले। या अल्लाह सानू उन्हां चों करी जिन्हां ते तेरा इनाम है। या अल्लाह सानू साडे हाल दे ना छड़ या अल्लाह सानू उस तरह दा इंसान बना दे जिस तरह तू तेरा प्यारा महबूब चाहंदा है। या परवरदिगार आलम अपने प्यारे महबूब लोगां दी मोहब्बत अता फरमा। या अल्लाह उन्हां दी मोहब्बत और उल्फत अता फरमा जिन्हां दी रोज़े महशर भी काम आवे। या मौला करीमा अपनी रहमत और अपना करम और फजल फरमा दे। या अल्लाह राजा नसीर है उदी भाभी मौला करीम दे मामे दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। या मौला करीम अपने प्यारे महबूब दा सदका या अल्लाह उन्हां ते भी अपनी रहमत और करम और फजल फरमा। नौशीन है मौला करीम दे वालिद और उदी मासी दे रूह नूं भी सैले सवाब करदे। आमीन। या परवरदिगार आलम असलम दे रूह नूं भी खालिक दे रूह नूं भी सैले मेहदी दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। अल्लाह सुक्का दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। चौधरी उदी बीबी दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। बशीर दे रूह नूं भी सैले सवाब करदे हैं। या परवरदिगार आलम अपने प्यारे महबूब दे जोड़ियां पाकां दे सदके या अल्लाह इन्हां दी कुर्बतां ते करोड़ां हरम ता फरमा। या मौला करीमा जिन्ने भी मेरे बुजुर्गां दे तलक आले मेरे दादा पाक मीरा पाक दी निस्बत आले जेड़े दुनिया सफर मागन सब दे दर्जात दी बुलंदी अता फरमा। या अल्लाह जी पाकिस्तान इराक ईरान फलस्तीन चिचनिया सूडान गजा यमन सीरिया बर्मा फलस्तीन कश्मीर बिलखसूस फलस्तीन दे मुसलमानां दी गैर की मदद फरमा। या अल्लाह जी उन्हां नूं फतह नसीब अता फरमा। या अल्लाह मुसलमानां नाल इत्तेहाद और मोहब्बत अता फरमा। कश्मीर दे मुसलमानां नूं भी आजादी दी जिंदगी नसीब अता फरमा। और या अल्लाह जी पाकिस्तान दे बिलखसूस गंदे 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 सियासतदानां तों नजात अता फरमा। या अल्लाह इमरान दी हिफाजत फरमा और उन्हूं रिहाई भी नसीब अता फरमा। या अल्लाह उहदी गैब चों मदद भी फरमा। या अल्लाह अपने प्यारे महबूब दे सदके या अल्लाह पाकिस्तान दे जितने भी मौला करीमा मोमन मुसलमान मौला करीमा इन सब नूं नेक हदायत अता फरमा। या अल्लाह जी अपने प्यारे महबूब दे सदके साड़ियां खतावां साड़ियां गुनाहगारियां साड़ियां बदकारियां जिहो जे असीं इहो जे मौला करीमा तेरा फरमान जिहो जी मखलूक होवेगी उहो जे मैं हुक्मरान पैदा करांगा। या अल्लाह साड़ियां बदकारियां नूं माफ फरमा साड़ियां गुनाहगारियां नूं माफ फरमा। या अल्लाह अपने प्यारे महबूब दे सदके नेक और साले हुक्मरान अता फरमा। पाकिस्तान नूं तरक्की अता फरमा। या अल्लाह पाकिस्तान दीयां परेशानियां तकलीफां भी दूर फरमा और बिलखसूस इन गंदे सियासत ज़लील और रुसवा फरमा के नजात भी अता फरमा। या अल्लाह जी जिन्हें बे औलाद इन्हां नूं नेक और साले औलाद अता फरमा। या अल्लाह जी बेटियां दी ख्वाहिश रखदे नेक और साले बेटियां जेड़ी बेटियां दी ख्वाहिश रखदे नेक और साले बेटे अता फरमा। या परवरदिगार आलम अपने प्यारे महबूब दे जोड़ियां पाकां दे सदके वालिदैन परेशान बेटियां दे रिश्तियां वाती बेटियां दे रिश्तियां वाती या अल्लाह ने बेटी बेटियां दे बेहतर रिश्ते अता फरमा दे। या मौला करीमा अपने प्यारे महबूब दे जोड़ियां पाकां दा सदका अपनी रहीमी और करीमी दा सदका जेड़े मियां बीवी दे झगड़े पंडियां खराबियां मौला करीमा इन्हां च इत्तफाक और मुहब्बत अता फरमा। और जिन्हां दे बच्चे नाफरमान उन्हां नूं नेक हदायत अता फरमा के या अल्लाह अपने वालिदैन दी खिदमत ताबेदारी करन नसीब अता फरमा। या अल्लाह जी मंडी बावल दीन वाली बच्चों दे मौला करीमा दे बच्चों दा भी करम फरमा माई नूं ज़ियारत तू मुशर्रफ फरमा। या अल्लाह उन्हां दी मुश्किलां बीमारियां तकलीफां भी दूर फरमा। या परवरदिगार आलम नसीब दे बच्चे नूं भी सेहत तंदुरुस्ती अता फरमा। या मौला करीमा
اپنے پیارے محبوب دے صدقے اپنی سفیان نو صحت تندرستی عطا فرما یا مولا کریمہ اور بھی جن دوست بیلی بیمار ہیں جنہاں دے والدین بہن بھرا رشتہ دار بیمار سب نو صحت اجی پرویز ہے انہاں صحت دی بیوی نو صحت تندرستی عطا فرما او دے بچیاں دے کاروبار دی برکت بھی عطا فرما اور یا اللہ حاجی ریاض صاحب نو صحت تندرستی عطا فرما شعیب دے کاروبار دی جن سارے بھائیاں نو اپنی اتفاق اور محبت بھی عطا فرما اور یا اللہ نو نیک اور صالح بیٹا بھی عطا فرما اور جنہاں دوستاں بیلیاں لنگر شریف دا اہتمام کیتا مولا کریم صرف تیرے محبوب دی رضا واسطے ہے تیرے دیتے وچوں تیری بارگاہ پیش کیتا جا رہا ہے اپنے میرے محبوب دے صدقے قبول فرما کے برکتاں بھی عطا فرما یا مولا کریمہ جن بھی دوستاں بیلیاں نے دعاواں کیاں کہ جو بھی انہاں دے معاملات ہیں تسی سارے جان دیو میں کون گناہگار بدکار سرایا کر تہاڈی بارگاہ چرچ کرنے والا یا مولا کریمہ اے تیرا فضل تیرے پیارے محبوب دی رحمت ہے توفیق عطا فرمائی مولا کریمہ اپنے پیارے محبوب دے صدقے نہ بزرگاں دے جوڑیاں صدقے سب دیاں نیک دلی مراداں پوریاں فرما یا مولا کریمہ اپنے پیارے جڑے میاں بیوی دے بے اتفاقیاں بالخصوص انہاں نوں اتفاق اور محبت عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دا جوڑیاں دا صدقہ اکرم صاحب نوں نیک اور صالح اولاد بھی عطا فرما انہاں دے کاروبار رزق وچ برکت عطا محبوب دے کاروبار رزق وچ شبیر دے کاروبار رزق وچ برکت شعیب دے کاروبار رزق وچ برکت عطا فرما یونس صاحب دے کاروبار رزق وچ برکت عطا فرما یا اللہ سب دوستاں دے کاروبار رزق وچ برکت عطا فرما یا اللہ انہاں دی جنیاں بھی نیک دلی مراداں دلاں دے پیٹ خوب جاننا ہے سب دیاں نیک دلی مراداں پوریاں فرما در مصطفی دی اپنی پاک بارگاہ دی بھی بار بار حاضرین سارے مومن مسلمان نال ساڈے بچیاں نوں بھی حاضری نصیب عطا فرما یا مولا کریم جنہاں دے والدین حیات انہاں دی صحت عمر وچ برکت عطا فرما اور انہاں دی خدمت تابعداری کرنے نصیب عطا فرما اور بالخصوص جڑے دنیا سفر فرما گئے یا اللہ انہاں دی مغفرت بھی فرما اور انہاں دے قبراں تے کروڑاں رحمتاں بھی فرما اور انہاں سب نوں کروڑ کروڑ سرکار سلام دا پڑوس بھی نصیب عطا فرما حسن شار مولا کریم انہاں دی مشکلاں پریشانیاں بھی دور فرما یا اللہ بالخصوص میری اماں جی نوں صحت کلی عطا فرما یا اللہ انہاں دی صحت انہاں دی عمر وچ برکت عطا فرما یا اللہ انہاں دا سایہ سڑدا دیر و قیامت دائم رکھی یا اللہ بالخصوص میری بیٹی نوں صحت تندرستی عطا فرما میری بیوی نوں صحت تندرستی دے والد صاحب نوں صحت تندرستی عطا فرما اودی ہمشیرہ گان دیاں پریشانیاں تکلیفاں بے روزگاریاں تنگ دستیاں دنیاوی روحانی جو بھی معاملات ہیں مولا کریمہ عدور فرما کے اپنی رحمت اور کرم و فضل فرما یا اللہ انہاں دے پائیاں تے بھی اپنی رحمت اور کرم اور فضل فرما میرے بچیاں نوں یا اللہ دنیا تے کسے بھی محتاج نہ فرمائی یا اللہ انہاں نوں نیک ہدایت بھی عطا فرما اور اپنے پیارے محبوب دا عشق و محبت بھی عطا فرما اپنے ذکر پاک دی لذت بھی عطا فرما یا مولا کریمہ انہاں دا بہتر مستقبل عطا فرما یا مولا کریمہ اپنے پیارے محبوب دے صدقے میرا پاک سرکار رحمت اللہ پاک دی اولاد نوں نیک ہدایت عطا فرما اپنے بزرگاں دے عقائد نوں سمجھنے دی اور انہاں دے نقشے قدم تے چلنے دی توفیق عطا فرما میری مشیرہ گان انہاں دی پریشانیاں تکلیفاں بدقسمتیاں بھی دور فرما اور انہاں دے بچیاں دے کاروبار رزق وچ برکت عطا فرما میرے پیرو مرشد دے بچیاں نوں اپنے اتفاق اور محبت عطا فرما نوری نوں کامیابی عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دا صدقہ اپنی رحیمی اور کریمی دا صدقہ جو تیری بارگاہ چرچ کیتی انہوں قبول فرما لے جو اسی نہیں مان سکے ساڈا دی بہتر اپنے پیارے محبوب دا صدقہ عطا فرما دے اور یا اللہ جن دوست بے روزگار انہاں دے روزگار دے بہتر اسباب پیدا فرما دے یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ جنہاں دوستاں بیٹیاں نے کال تے پلائی کیتے یا اللہ جی انہاں دے معاملے وچ بھی آسانیاں پیدا فرما دے یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے جوڑیاں دا صدقہ اپنی رحیمی اور کریمی دا صدقہ یا اللہ جو بھی انہاں دی نیک دلی مراد ہے دلاں دے پیت خوب جان جو مولا کریم سب دیاں نیک دلی مراداں پوریاں فرما یا اللہ جمیل ہے مولا کریم سڑنا دروشی پڑھدا سی تیرے محبوب دی پاک بارگاہ دی اللہ اودی بھی بخشش فرما دے جن دوست بیلی بھی اس محفل شریف آمدے ہیں ذکر کر دیں تیری پاک بارگاہ پہنچ گئے مولا کریمہ انہیں بخشش فرما دے یا مولا کریمہ اس ذکر پاک دی برکتاں عطا فرما یا اللہ جی سانو سرکار دی الفت اور محبت عطا فرما یا اللہ جی در مصطفیٰ دی اپنی بارگاہ دی حاضری بھی نصیب عطا فرما یا مولا کریمہ دے دوستاں بیلیاں دے کاروبار رزق وچ برکت بھی عطا فرما یا اللہ جی نوں بھی نیک اور صالح بیٹا عطا فرما یا اللہ اپنے فیصل نوں بھی نیک اور صالح بیٹا عطا فرما یا پروردگار اور بھی جنہ دوستاں بیلیاں نے کیا ہے مولا کریم ذوالفقار ہے مولا کریم انہوں نیک اور صالح اولاد عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے جوڑیاں دا صدقہ جننے بھی بے اولاد انہاں نیک اور صالح اولاد عطا فرما نوید ہے یا اللہ اودیاں پریشانیاں تکلیفاں دے پائی نوں نیک اور صالح بیٹا عطا فرما اودیاں ہمشیرہ گان نوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ اودیاں پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا مولا کریم افضل ہے یا اللہ اودے کاروبار دی برکت بھی عطا فرما اودے بچیاں نوں نیک کر دے یا اللہ
ਉਹਦੇ ਵਾਲਿਦ ਦੇ ਵੀ ਦਰਜਾਤ ਦੀ ਬੁਲੰਦੀ عطا ਫਰਮਾ یا اللہ ਉਹਦੀ ਵਾਲਦਾ ਨੂੰ ਵੀ ਸਿਹਤ ਤੰਦਰੁਸਤੀ عطا ਫਰਮਾ یا اللہ ਉਹਦੇ ਕਾਰੋਬਾਰ ਰਿਜ਼ਕ ਚ ਬਰਕਤਾਂ عطا ਫਰਮਾ ਦਾ ਬਦ ਨਜ਼ਰ ਤੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਉਹਨਾਂ ਦੀ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾਈ یا اللہ ਇਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਇਹਨਾਂ ਦੀ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾ یا اللہ ਸਾਡੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸਾਡੇ ਦੀ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾ یا مولا کریم ਉਹਨਾਂ ਦਾ ਬਿਹਤਰ ਮੁਸਤਕਬਲ عطا ਫਰਮਾ یا اللہ ਸਾਡੀਆਂ ਵੀ ਸਿਹਤਾਂ ਉਮਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਰਕਤ عطا فرما یا مولا کریم اپنے پیارے محبوب دا عشق و محبت عطا فرما دے اور اپنے پیارے محبوب دے ذکر پاک دی لذت عطا فرما دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب حساب المیزان استغفر اللہ ربی من کل ذنب وتوب علیہ اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ومن ذریتی ومن ذریتی ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی والدی ربنا اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین والحمد للہ رب العالمین. کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے پوری کر دے ہر بے کسو مجبور دی بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ برحمتک یا ارحم الراحمین خیر الراحمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. لائٹ کر دے یار یا کریم